میں اخیر دایا واہ واہ وسط لمبی مجلس نہیں میں نوکر ہوں میرے بعد ہی میں آپ پڑھنے میرا سکا بھتریجا سائم رضا نوتک صاحب حاجی ناصر عباس دیجا جڑے چپ بیٹھے ہو لادے دا مہمان بھرا خیمہ دے دروازے دے آیا کھڑے زخمی حسین جنہیں ہائے نہیں کی تھی کتنی جرات اللہ تیرا جگر ہے جو تے ہائے نہیں کی تھی چپ جو بیٹھے حسین کو کوئی ہک زخم ہاں چاچا برڑا حسین بھین کو آپ آکھے آلیہ بھین میں کو تا زخم لگے ہیں سیادہ دے بھین کی تھائی میں کو اکبر دا زخم ہائے کتھائیں تیرے عباس دا زخم کتھائیں تیری جوڑی دا زخم کتھائیں میں کو قاسم دے ٹکڑا دا زخم میں نوکر ہوں شیعہ بیٹھے ہو یا سنی حسین دے عالیہ بین سیادہ دے کو زخم جیڑا قبرچ نہیں چھٹنا جیڑا جنت وچ نہیں چھٹنا بی بی آدھی کیڑا زخم سیادہ دے بھین او زخم تیری چادر دا سیادہ دے او زخم جے کو سجاد 40 سال نوکرہ تو جوانہ دا زیادہ حق بڑھ دے جی بابا جے کو میرا سجاد بولو سارے جان دیو 40 سال پانی نہیں آنکھوں چلاؤ ای پردے کو تیرا امام 40 سال رت روندہ رہی ہے سیادہ دے میں ڈاڈا زخمی ہے میں اندر آئیم کوئی پردہ دار میرے زخم دیکھ کے مار نہ ونجے بی بی آدھی اندر جڑے چپ بیٹھے ہو تے بھرا دی مردی ہے میں اتھوں سلام کر کے پچھا وال ونجا بی بی آدھی تو جو باروں کھڑ کے اجازت منگ گئے میں کو دسا تیرے بعد میں کن ونجنا ہے میری ابار دنکے کو دیتی ویندائیں سیادہ دے بھیڑ میرے چوکھے بچ گئے سیادہ دے میری جوڑی بچ گئی ہے عابد بیمار ہے وکھرہ دردے کو مجلس ہے باغیر دا سان چھوٹ زمانہ میری نسل دا دشمن حسین دے عالیہ بھین جے سچ پوچھ دی پڑھا بولو حسین دے جے سچ پوچھ دی تائیں جوڑی دی پارا تھی میں تے کو دینا بی بی آجے بارو کار کے بار دن لے اندر لنگا بی بی آدھے دعا دا ہاتھ نب کے میرے ہاتھ رکھی واج وعدہ کرے دی بھئیا کہ دیں بازار اچھ کھاڑ گیا محمالی جلہ یاسا بی بی آدھے بدر جلے گا تیری نسال دی مائے زامنہ بی بی آدھے حسین بہنہ جتنی اجڑ ونجن اللہ مان لفظ بڑا دردان لے بہنہ جتنی اجڑ ونجن غریب ہوئن یا امیر ہوئن بھراواں کو دعائیں تک کر سکتی ہیں
بی بی آدھے جاوی دنی کربلا دے میدان دعا کر دی پئیاں کیڑی دعا جڑے چپ بیٹھے ہو شیعہ بیٹھے ہو جو سنی بی بی آدھے ملک آباد نہ اسی جتھا تیری نسل نہ اسی بالا کروندہ دیکھ اکھاں دیکھ جی میں سامن دے بدل وسدے بی بی آدھے حسین تیرے عابدی حسین تیرے جعفری حسین تیرے رضوی حسین تیرے حسنی حسین تیرے تقوی حسین بی بی آدھے کچھ نہیں بچ گیا دبیر دانی بھی بچ گیا آدھے جڑے ٹائم دی جوڑی ڈوری میں گمہ سڈن والا ہی کوئی نہیں سیدہ دے ڈاڈا مجبور بی بی آدھی مجبوریاں ڈاس میں علاج کریں دیا سیدہ دے بہن ساریاں مجبوریاں ڈساں قیامت تک مجبوریاں نہیں مکدیاں آخری مجبوری ڈسینا اندہ علاج ہویا لب سنے تم میں خیمہ دے اندے راستہ نہیں تو میرا سلام قبول فرمائے حسین دے عالیہ بین میری نماز دا وقت قریب آگئے نماز پڑھی کر حسین نماز تے بڑا خرچ کیتا ہے لالا حسین دے عالیہ بین آج جیڑا میں سجدہ دے ہونا ہے آج نامی دے نی کیٹ ہجری جمعے دے نی کربلا دے جنگل کربلا دے ٹیبیاں جیڑے چپ بیٹھے حسین دے عالیہ بین این سجدے دی انتظار 1,24,000 نبی کوئے خالی نبیاں کو نہیں حسین دے عالیہ بین جیندہ میں آج سجدہ دیونا ہے سنتا بیٹھے جیندہ میں آج سجدہ دیونا ہے حسین دے عالیہ بین سجدے آلے کو آج میرے سجدے دی انتظار سیدہ دے آخری مجبوری دسینا ہون جڑے جوان بیٹھے ہو یا بزرگ بیٹھے ہو سیدہ دے عالیہ بین جڑے میدان اچ لگ دے رائن میں چھکیں دے آیا میں سٹیں دے آیا سیدہ دے دیکھ ملن بھی آنا ہے مزجر ابن قائس ملاؤن درائے پھلا دیر ہاشمی صاحب میری پیشانی چ لگے سیدہ دے ودیاں صاحب میری سکینہ مرویسی او دھیاں لیا جدہ دھی بابے دی گل سنی پھپی دادا میں ناب گیا دیا پھپی اماں اور تو نساد ہون میں سدے نیا بی بی آدھیا کی ویسے دے دے آدھیا میں گنت دا نہیں تو آدھی ساری زبان ہی کے سرے کی ہے جنہوں کو انہا لفظاں دی سمجھ نہیں ہوندہ نصیب معصوم آدھی پھپی میں کو زخمی بابت دکھا میں آدھا جی میں بچے رہوں دے بین اے بھی زیادہ رہوں میں کو بابا نسدر نہیں تلی سین معصومہ کو قناعت تو بلند کیتے اور دھیاں لے اور جنہاں دیاں 4 سالہ دیاں دھیاں معصومہ کو زخمی بابا نہ دے رہے چاچا بڑھڑا چھوٹیاں چھوٹیاں بابا ودا کے بابا نہیں سدیں دی حقل مار کیا دی علی دا بچڑا حسن دویر اندیرہ کہ نبیاں دیا صفحہ لگی ہوئی ہیں انہاں نبیاں جو اپنے نانے محمد کو صدیہ زخمی میری ڈاڈی کو صدیہ میرے ڈاڈی علی کو صدیہ میرے زخمی چاچے حسن کو صدیہ انہاں کو انصاف کرا تین اکبر دی برچی چھکیے میں تیڑا تیر چھکیں دیا اور تیڑا امام اندر آئے کتنا ہے بولو بول پو خیمہ چاہے وڈیاں تو پہلے آخری وین ختم وڈیاں تو پہلے حسین کو چھوٹے چھوٹے بال چگردوں ویڑ گئے
دا دامن پیندا ہے کوئی حسین دا خون ہتھاں تے لا کے اپنے منہ تے لیندا ہے کوئی آدھے ماما تیرے بعد سکین وجنا ہے کوئی آدھے چاچا ساریاں بارتاں کہے کو نیتی وینے اپنی 4 سالان دی تھی معصومہ زخمی بابے دورے تھی چھوٹے چھوٹے بالان دورے تھی چھوٹے بچے تو آنے سے دلاب عباس دی وڈی بھنے جی چاچا انہاں دی وڈی بینے جڑے عید دی واندے دریا دی مانتے تسے کس گئے معصومہ دا دامن اب کیا دی بین تیرا بابا لاوے دا مہمان ان دے دا دیکھ تیرے بابے کو سارے بال مل دے پائن ہاشمی صاحب یہ مسلح دے رونے لاتے توجہ کرائے پورے مجمع کو روان دی دعوت دینا سٹے صاحبی لفظ سنے معصومہ دا جواب معصومہ دی بین میں جان دیا میرا بابا لاوے دا مہمان مگر میرے بابے کو بال مل دے پائیں جنہ دے اپنے بابے مارے گئے اللہ جانے میرے بابے دے بعد نہ نال کوئی پیار کرے یا نہ توڑے لالے دا مہمان اجا میرا بابا جیندہ کھڑا ہے دھیاں نال بہنا نال جوانہ دے زد آخری مائن اون خیمہ دے دروازے تے آئے جتنا 22 سال دا کڑیال جوان قالین تے نہیں بولو بستر تے نہیں گرم ریت ستا بھی ہے سیادہ دے میری پیاری نو وارث کو جگہ میں ٹوریا بنا آدھی جاجا میرے گول نہیں جاگ دا سیادہ دے کیڑے ویلے دا ستا ہے نیاد حسین جھولی بدا جڑی اوکھی دعائے دلی کی رکھ آخری وہین پیا کردہ کیڑے ویلے دا ستا ہے آدھی چاچا کل ناوی دی دیگر دا ستا ہے آدھی اٹھے دیا اٹھدا نہیں جگیں دیا جاگ دا نہیں کہے ویلے دے دیا ہاں ڈھال دے آدھی میں کان لے دیا دا ہولے ہولے آدھے ہایا گھولی شام آدھے میرا اللہ دنیا دنا پھپیا دنال سیادہ دے سجان جو ٹور گائیں سنتا بیٹھے تیری حیاتی ہوئے مولا سیم قرآن گلاوے مولا کو بچڑا دیوے بلکہ بے اولاد واسطے ایک مائن کردہ پین کھنائیں مولا کو بچڑا دیوے میرے پیارے بھائی اور صابر کو مولا بچڑا دیوے عرفان شاہ اقبانی مجلس پتوں کی دعا منگ سو مولا اودی جھولی آباد کرے سیادہ دے سجان جو ٹور گائیں حق پہ ایکو مل کے نہیں گئے ایکو شام دا قیدی سمجھانے آدھی جاجا سارے مل گئیں کیویں مل گئیں آدھی پہلے دن اکبر آئیں اس سجا دیا پیران دیا تلیاں تے بوسا دیتا ہے رونا تے رو کے آدھا صدا کونیا تریا تلیاں تو جنہ کرنے نہ باندھا بھی ہزار جی بابا انہ تلیاں مان دیا بلیاں وجہ جی بابا پائے لگ سے نزلہ آنکھو جا
لکھواری نوکر اگلا وین یو پڑا اکبروں دا درو رو گیا دا صدق ونجا دریا تلیاں تو جنہ کرنے نہ پاندھا آنکھو جا یہ چپ جو کر گئے 10 کلومیٹر دا سفر کی دے سجا انہ تلیاں یما آدھے چاچا سجنہ دے رائن وارو وار مل دے رائن کوئی گردن چمدہ کوئی پیشانی کوئی گسنی ہے ہون جڑے علمالے دے نوکر بیٹھیو میں سمائیت آدھے چاچا کبری چ نبولسا سارا تو آخر تے علمالا چاچا باس آئے آدھے چاچا جنت چ نبولسا میرے وارے دی کروٹ بدل کے کانڈ چمدہ آدھا صدق ونجا پیو دے قاتل تاویان مرشنی تائے گلیاں میا چاونین تو سب بزرگاں دے سے دا آخری وائن سیادہ دے تیرے کول نہیں جاگ دا تمہیں آپ جگہیں دا چاچا بڑھڑا تیرا بڑھڑائی میں آپ پتر دے سران دعا بیٹھا ہے سار جاگ جھولی بادی بیٹھا ہے داڑی جم گیا دے جاگ بابا ٹوریا ویندائی اور جتنے جوان بیٹھے اور سجا دیا کھلی ہے نٹائے دا پیو دا بدن زخمی ہے داڑی دیا سگار دا خون ہے حقل مار گیا دے باگر دی ماں کن گے میڈا چاچا باس گن گے میڈا اکبر جوان میڈا بابا جی بابا نوکر میرا بابا ڈاڑی دے خون کیوں لئی ودائیں اے بے اولادہ دے حصے دوائیں تیرے امام گھوڑ کے گال لائیں سیادہ دے کہیں کو حقلہ نمار کوئی نہیں بچ گیا ایک تو بچ گئی ایک میں بچ گیا سجادہ دے بابا فوج کن گئی ہے سیادہ دے میرا لال میں آخری سپاہی ہون دفن کی دیا نا سجادہ دے بابا کیڑا سپاہی جی میں جان دے بولو سجادہ دے بابا کیڑا سپاہی سیادہ دے میرا لال تیرا پیکھے آلہ سغار آدھے بال ودہ مروے آدھے بابا میں کوئی جادت دے میں میدان وینا سیادہ دے تو جو جنگ کریں دے میری بہنہ دے نال بازار کون ویسی آخری وین سیادہ دے اممہ فضاق بی بیاں گواک جلدی آوین میں رسم کرنی ہے پتھر دا جگاری تا میں سیاہ ذمہ وارا لوے دی آقی میں سیاہ ذمہ وارا اللہ دی کائنات جو زوائن تو وڈا غریب دا مظلوم رکھا لالا جدہ کوئی مار ونجے بدرگ اندے 5 پتروین یا ہک ہوئے کل خانیت کیا کر دے او قرآن خانی دو بعد کہیں سید گوا دے آئی دے وڈے بجڑے گبا گبا حسین کیڑا وڈا غریب ہے جیڑا مرر دے بعد نہیں جی دیا دا کڑے ویڈیاں بہنا پڑھو قرآن میں اپنے ہتھا نیال سجاد کو پاک پوینا پاکی کھڑا پوینا ہے تے وسیعت کر کے آدھے بعد شہادت میری دیت امام ہودا آج تویں انہا اجڑ گیا پھپیاں دا بجڑا دے حسین بھرا سیادہ دے پارت ہوئی او میری آلی عدیت عباس دی جا آنکھو جا یہ تھکانا ہے یہ مسلح دے رونے میں دو دیکھ ترائے بھینا تو چاچا تیرے زخمی امام ایک بھین دا ہاتھ وکھرا کیتا ہے کیری بھین جڑی دواری مہمان ہے عباس دی بھین دا ہاتھ ناب کے سجا دے ہاتھ رکھے تیرے زخمی امام سیادہ دے بنیاد میں دیو
تسکین حسین دہانی او تک وال وال رتا دے دا انہا اجڑ گیا آنکھو جا پڑھا سیادہ دے رکھیں خاص خیال اور گیا دائی کو کھا گئے ماں بچڑا دی میں کو آلیا بھے